السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه أقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا دوسرا جمعہ آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے جو بات لے کے حاضر ہویا وہ ہے نماز دے متعلق جو کہ اسلام دا ایک بنیادی رکن ہے۔ اللہ وحدہ لا شریک نے ہر مسلمان دے اتے چاہے وہ مرد یا عورت ہے، جوان بوڑھے بیمار تندرست امیر غریب جیڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والے اللہ نے او دے اوپر دن رات دے اندر 5 نمازاں فرض کر دیتیاں نے، اور اللہ دے حکم دے مطابق مسلمان اوہی بندہ ہے جیڑا اونا 5 نمازاں نو ادا کر دے، کیونکہ اللہ نے فرض 5 کیتیاں نے تے 5 پڑھاں گے تے اللہ دا حکم پورا ہوئے گا۔ اگر 5 نہیں پڑھ دے، 4 پڑھ دے ہو، 3 پڑھ دے ہو، تے یاد رکھو اللہ دا حکم پورا نہیں ہوئے گا۔ جیڑا بندہ 4 پڑھ دے، 3 پڑھ دے، 5 پوریاں نہیں پڑھدا، او دیاں 4 تے 3 تے 2 پڑھیاں بھی ضائع ہو جاندیاں نے۔ یہ اسلام دا ایک بنیادی رکن ہے، جس رکن تو بغیر بندے دا اسلام مکمل نہیں ہوندا۔ اے مسئلہ آج دے خطبے دے اندر بیان کرنا ہے۔
اللہ کو دعا ہے کہ اللہ مینوں اور توانوں سارے نو 5 ویلے دا نمازی بنا دے اور اللہ سانو پکا تے سچا مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ نے قرآن مجید دے اندر متعدد مرتبہ نماز نو قائم کرن دا حکم دیتا ہے، اور نماز قائم تا ہوندی ہے جے نماز نو او دے تمام ارکان اور او دے تمام اللہ نے جیڑیاں او دیاں پابندیاں لگائیاں نے انہاں نو ملحوظ خاطر رکھ کے نماز پڑھن دا نام ہے نماز قائم کرنا۔ اور اللہ نے نماز قائم کرن دا حکم دیتا ہے اور متعدد مرتبہ حکم دیتا ہے۔ اللہ نے کدرے قرآن شروع کر دیا سورہ البقرہ کے اندر میرے رب نے کدرے متقین دیاں صفات کے اندر نماز قائم کرنا رکھے ہے۔ کدرے میرے اللہ نے سورہ انفال کے اندر ایمان والیاں دیاں علامتاں بیان کر دیاں نماز دے قیام دا مسئلہ بیان کیتا ہے۔ کدرے میرے رب نے قرآن حکیم دے 18ویں پارے چ کامیاب ہون والے لوگاں دا تذکرہ کر دیاں پہلا ایمان والیاں دا ذکر کر دیاں نماز دا ذکر کیتا ہے۔ کدرے میرے رب نے سورہ توبہ دے اندر اس بات دا حکم دیتا ہے کہ اگر اے مشرک تے کافر سچے دل نال توبہ کر لیں، نمازی بن جان تے زکات ادا کرنے والے بن جان تے اے تواڈے پائی نے، اور اگر نماز نہ پڑھن تے تواڈے پائی نہیں، زکات نہ دین تے تواڈے پائی نہیں۔ اللہ نے مسلمانہ دا پائی بنایا تے نمازیاں نو بنایا ہے، زکات دین والیاں نو بنایا ہے۔ کدرے میرے رب نے اس نماز دے متعلق انج دا حکم دیتا ہے کہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کہہ دیتا ہے سونیا نماز دی تساں وی پابندی کرنی ہے۔ کدرے میرے رب نے نماز دی اہمیت انج بیان کیتی ہے کہ آپ دیاں بیویاں ازواج مطہرات نو حکم دیتا ہے کہ میرے نبی دیو بیویو گھراں وچ رہ کے نمازاں پڑھ دیاں رہا جے۔ کدرے میرے رب نے میرے پیغمبر نو نماز پڑھن دا حکم دیتا ہے اور فرمایا سونیا اساں توانوں حوض کوثر دا مالک بنا دیتا ہے، لہذا تسی نمازاں پڑھ دے رہا جے تے قربانیاں کر دے رہا جے۔ اللہ نے نماز دے اندر نبیاں نو مستثنا نہیں کیتا، نماز دے اندر نبیاں دی بیویاں نو مستثنا نہیں کیتا، نماز دے اندر ولیاں نو مستثنا نہیں کیتا، نماز دے اندر میرے رب نے نیک لوگاں نو مستثنا نہیں کیتا، کسے نو رب نے مستثنا نہیں کیتا، بلکہ حکم عام ہے سارے لوگ، کوئی جوان ہے کوئی بڈھا ہے، کوئی مرد ہے کوئی عورت ہے، کوئی بیمار ہے کوئی تندرست ہے، کوئی امیر ہے کوئی غریب ہے، کوئی حاکم ہے کوئی رعایا ہے، کوئی امام ہے کوئی مقتدی ہے، کوئی چھوٹا ہے کوئی بڑا ہے، کوئی اعلیٰ ہے کوئی ادنا ہے۔ رب دا آرڈر ہے نماز ساریاں پڑھنی ہے۔ نماز پڑھو گے تو مسلمان ہو، اگر نماز نہیں پڑھو گے تو تواڈا اسلام نال کوئی تعلق نہیں۔ حضرات، روزے میرے رب نے فرض کیتے ہیں سال بعد 1 مہینہ۔ حضرات، زکات میرے رب نے فرض کیتی ہے سال بعد اس بندے تے جیدے کول اینا مال ہوئے کہ جیدے تے زکات بندی ہوئے وہ دے تے زکات فرض کیتی ہے۔ میرے رب نے حج فرض کیتا ہے، صاحب استطاعت تے فرض کیتا ہے۔ جیڑا صاحب استطاعت نہیں وہ دے تے رب نے حج فرض نہیں کیتا، لیکن نماز دی جدو باری آئی
نماز چھوٹے تے بھی فرض، بڑے تے بھی فرض، جوان تے بھی فرض، بوڑھے تے بھی فرض، نماز مرد تے بھی فرض، عورت تے بھی فرض، نماز آلہ تے بھی فرض، ادنا تے بھی فرض، اور دن رات دے اندر 5 ٹائم اے نماز میرے رب نے فرض کر دیتی ہے، اے دے تو سستی جائز نہیں، اینو ترک کرنا اسلام تو خارج ہون دے مترادف ہے۔ آؤ اے ساریاں باتاں میں تمہیدن جڑیاں بیان کیتیاں نے، میں اے دے دلائل اللہ دے قرآن اور آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے وچوں تواڈے گوش گزار کرتے ہیں۔ ہو سکتا ہے کہ اج دا خطبہ سن کے کوئی بے نمازی نمازی بن جائے، اج دا خطبہ سن کے کوئی اللہ تو دور رب دے قریب ہو جائے، اج دا خطبہ سن کے کوئی مسجد تو نفرت کرنے والا، مسجد نال محبت کرنے والا بن جائے، کوئی اللہ دا دشمن رب دا دوست بن جائے، ہو سکتا ہے کوئی اسلام تو خارج ہویا اسلام دے اندر داخل ہو جائے۔ آؤ ذرا سنو میرے رب دا قرآن کی اعلان پیا فرماندا ہے۔ میرے رب نے قرآن وچ حکم دیتا ہے نا، اللہ فرماندا نے اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ پہلا پارا اللہ فرماندے نے ایمان والیو، اے میرا نام لین والیو تے میرے نبی دا کلمہ پڑھن والیو، اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نمازاں قائم کرو تے زکاتاں ادا کرو، تے اگے فرمایا وارکعوا مع الراکعین۔ اے نماز پڑھنی ہے نا تے کلیاں نہیں پڑھنی بلکہ باجماعت ادا کرو۔ وارکعوا مع الراکعین، نماز پڑھو رکوع کرنے والیاں دے نال مل کے رکوع کرو، نماز باجماعت ادا کرو، کیونکہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے جیڑا بندہ کلیاں نماز پڑھدا ہے انہوں ایک نماز دا اجر ملدا ہے، جیڑا بندہ کلیاں نماز ادا کردا ہے انہوں ایک نماز دا اللہ ثواب عطا فرماندے نے، اور جیڑا بندہ با جماعت نماز پڑھدا ہے عرشاں والا انہوں 27 نمازاں دا اجر تے ثواب عطا فرماندے نے۔ ایک نماز پڑھن والا، کلیاں پڑھن والا انہوں ایک نماز دا ثواب ملدا ہے، اور جیڑا با جماعت پڑھدا ہے انہوں 27 نمازاں دا اجر ملدا ہے۔ کسی دے ذہن میں خیال آیا ہوئے گا اور ضرور آ سکتا ہے کہ جی اسی بھی تے جمعے دی نماز کلے کلے پڑھنے ہیں، اسی جماعت نہیں کراندے۔ اے سانو با جماعت نماز پڑھن تو روکے ہے، حکمرانہ روکے ہے، سانو موجودہ حکومت نے منع کیتا ہے کہ تسی با جماعت نماز سنت کے مطابق نہیں پڑھ سکتے، اور اسی احتجاجاً با جماعت نہیں پڑھتے نماز، کیونکہ جویں وہ آندے نے پڑھو اونج با جماعت ہوندی نہیں۔ اونج با جماعت بولو، سارے بولو با جماعت۔ مولویاں مجبوریاں بنائیاں نے، مولویاں فتوے دیتے نے، انہاں دے فتوے انہاں نو مبارک۔ میرے پیغمبر نے فرمایا ہے اگر صف دے اندر ایک انگلی دے برابر بھی خلا ہوئے صف نہیں بندی، جب تک صف نہ بنے جماعت نہیں ہوندی۔ اس واسطے اسی با جماعت نماز نہیں پڑھتے، سانو حکومت روک دیئے، ساڈے تے جناب پرچے دین دیاں دھمکیاں نے، گرفتاریاں دیاں دھمکیاں نے، اسی آنے ٹھیک کہ اسی با جماعت نہیں پڑھتے، سارا تواڈے کھاتے وچ، سارے گناہ تواڈے کھاتے دے اندر، اور جتھے جتھے اے با جماعت سنت دے مطابق نماز نہیں ہو رہی، اے سارے دا جرم حکمران وقت دے کھاتے دے اندر پہ رہا ہے، اور انشاءاللہ اے موجودہ حکومت انہاں سارے دے گناہاں نو لے کے اگر توبہ کریوں بغیر مر گئے تو جہنم دا ایندھن بنائیں گے۔ کہو انشاءاللہ۔ آسان نماز ادو ہی پڑھنی ہے با جماعت جدو سنت دے مطابق پڑھ سکاں گے۔ جب تک سانو سنت دے مطابق صف بندی کر کے جماعت پڑھن نماز پڑھن دا سانو اجازت نہیں دیتی جاندی، اسی سنت دی خلاف ورزی نہیں کران گے۔ سانو نبی دی سنت ہر شے نالوں پیاری ہے۔
سانو نبی دی سنت اپنی جانا نالو پیاری ہے، سانو نبی دی سنت دنیا و ما فیہا نالو پیاری ہے، اسی نبی دی سنت دی مخالفت نہیں کرانگے، انشاءاللہ نہیں کرانگے۔ آؤ سنو، میں نماز دا مسئلہ بیان کر رہے ہیں، جیڑا کلیاں پڑھ دے تے میں گل کر رہا سا، اسی اگر کلیاں پڑھنے ہیں نا، اے دا گناہ حکومت دے کھاتے ساڈی نیت دے مطابق تسی تے مسجد چاہے ہو با جماعت نماز پڑھنا آئے ہو نا، با جماعت جمعہ پڑھنا آئے ہو نا، اور اگر حکومت سانو نہیں اس طرح سنت دے مطابق با جماعت نماز پڑھن دین دی تے اے دا ساڈی نیت دا سانو انشاءاللہ اجر مل جائے گا، ساڈی نیت دا سانو اجر انشاءاللہ۔ اور مینوں اللہ رب العالمین دے ہوتے امید نہیں بلکہ یقین ہے کہ ساڈی نیت دے مطابق اللہ سانو با جماعت نماز دے برابر ستائیاں نمازاں دا اجر تے ثواب ضرور عطا فرمائے گا۔ آؤ سنو، نماز دے متعلق میرے رب نے کیا کیا ہے، کدھرے دوسرے پارے چلانے خدا بندی ہو رہے ہیں، آوازم دی یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماندے نے ایمان والے ہو تو انو اللہ دی مدد چاہی دی ہے، تو انو اللہ دی حمایت چاہی دی ہے، تو انو اللہ دی نصرت چاہی دی ہے، تو انو اللہ رب العالمین دی مدد دی ضرورت ہے، اللہ سانو ضرورت ہے تیری مدد چاہی دی ہے۔ فرمایا استعینوا بالصبر والصلاۃ، تسی اس نماز پڑھو، نماز قائم کرو، نماز پڑھنا تہاڈا کم ہے، مدد اتارنا میں رب دا کم ہے۔ اے نماز پڑھو گے تو میری مدد اترے گی، نماز میری مدد نو حاصل کرن دا ذریعہ ہے۔ میرے رب نے نماز دے متعلق کدھر انج کر کے حکم دے دیتا ہے، اللہ فرماندے نے آقم الصلاۃ 15واں پارہ، آقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اللہ فرماتے رہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا نماز قائم کرو، نماز تسی ادا کرو، نماز پڑھو۔ اللہ کدوں تو لے کے کدوں تک؟ فرمایا لدلوک الشمس، جدو سورج ٹل جائے، سر تے آن تو بعد جدو سورج ٹل جائے تے نماز دا وقت ہو گیا ہے، نماز ادا کرو۔ اللہ کدوں تک؟ فرمایا لدلوک الشمس الی غسق اللیل، رات دے چھا جان تک۔ اے دے اندر 4 نمازاں ہوندیاں نے، میرے نبی نے جڑا اپنے عمل نال دسیا ہے کہ نماز جدو سورج ٹل جائے تے زور دی نماز دا وقت ہو جاندا ہے، پھر جدو سورج حالے بلندیاں تے ہی ہے لیکن غروب دی طرف روان دوائیں، عصر دا وقت ہو جاندا ہے، جدو سورج ڈوب جاندا ہے رات شروع ہو جاندی ہے، مغرب دی نماز دا ویلا ہو جاندا ہے، جدو رات چھا جاندی ہے ہنیرا ہو جاندا ہے، عشاء دی نماز دا ویلا ہو جاندا ہے۔ فرمایا لدلوک الشمس الی غسق اللیل، سورج دے ڈھلن تو لے کے رات دے چھا جان تک سونیا نماز پڑھو۔ اللہ تے 4 نمازاں بنیاں نے، 5ویں کتھے گئی ہے؟ فرمایا وقرآن الفجر، فجر دی نماز بھی ادا کرو۔ رب نے فجر دی نماز واسطے لفظ قرآن استعمال کیتا ہے، اللہ دا مطلب کی ہے؟ فرمایا فجر دیاں رکعتاں تھوڑیاں نے، انہاں چ قرات لمبی ہے، فجر دیاں تعداد رکعات تھوڑیاں نے، انہاں دے اندر تلاوت زیادہ ہوندی ہے۔ فرمایا فجر دا قرآن پڑھو، فجر دی نماز پڑھو، ان قرآن الفجر کان مشہودا۔ فجر دی نماز و نماز جدے اندر رب دے فرشتے حاضر ہوندے نے۔ رب دے فرشتے کی ہوندے نے؟ حاضر ہوندے نے۔ 2 نمازاں نے جنہاں تے رب دے فرشتے حاضر ہوندے نے، ایک فجر دی تے ایک عصر دی۔
ایک فجر دی ایک عصر دی، اور عصر دی نماز دے متعلق صحیح مسلم دے اندر روایت ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنگ خندق والے دن جدن کافران نے 10,000 دا لشکر لے کے مدینے تے حملہ کیتا، میرے نبی نے مدینے وچ رہ کے دفاعی جنگ لڑی، میرے پیغمبر علیہ السلام نو کافران نے اینا پریشان کیتا، اینا میرے نبی نو تنگ کیتا، اللہ دے نبی دی عصر دی نماز رہ گئی، میرے پیغمبر عصر دی نماز ادا نہ کر سکے۔ آج جیڑے رولا پاندے نے نا ٹی وی تے بہ کے، اے کافران دے خلاف بد دعا کرنی جائز نہیں، اے کافران دے خلاف بد دعا نہ کرو۔ آج کل ایک نواں ایشو اٹھے ہے میڈیا دے اوپر، ٹی وی دے اوپر، آج ملحدین قسم دے اور منکر حدیث قسم دے اور ڈالر لے کے منہ کھولن والے میڈیا والے مولوی آج کل بکواس کردے پھر دے نے، ایک کافران دے خلاف بد دعا نہ کرو۔ نبی پاک نے کافران دے خلاف بد دعا نہیں کی تھی، اور جاہلو تو انو کی پتا نہ تسا حدیثہ پڑھیاں نہ تسا میرے نبی دی سیرت پڑھی، تو انو کی پتا میرے نبی کتھے کتھے ہاتھ اٹھا کے دعاواں کرتے ہیں، اللہم لعن الکفرۃ الذین یصدون عن سبیلک ویکذبون رسلک ویقاتلون اولیاءک۔ اللہ جڑے تیرے ولیاں نال جنگ کرتے ہیں، اللہ جڑے تیرے یاراں نو قتل کرتے ہیں، اللہ جڑے تیری راہ تو روک دے نے، اللہ انہاں کافراں تے لعنتاں پا دے تے انہاں نو تباہ و برباد فرما دے۔ میرے نبی تے جناب نماز فرض دے اندر قنوت نازلہ کر دے رہے، اے منکرین حدیث غامدی جیسے بدبخت جھیڑے جناب ٹی وی تے آ کے تے اس طرح دی بکواسات کر دے نے۔ سنو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین نے، آپ دے رحمت للعالمین ہون وچ کوئی شک نہیں، پر جتھے ضرورت پئی ہے میرے نبی نے اتھے کافران دے خلاف بد دعا کیتی ہے، اور میں دی دلیل دین لگا چونکہ میرے مضمون میں بات آ رہی سی، اس واسطے میں دی وضاحت کر رہا ہوں۔ اور سنو ایک اور بات بھی، انہاں نو اج کافران دے خلاف بد دعا ٹھڈے چ پیڑ کر دیے، ٹھڈے چ ڈنڈور پاندی ہے، انہاں دے ٹھڈے چ مروڑ اٹھدے نے کہ کافران دے خلاف دیکھو جی بد دعا کیوں کرتے ہیں۔ انہاں نو اودوں نظر نہیں آوندا جدو کافر کشمیر دے اندر معصوم بچیاں نو نیزیاں دیاں انیاں تے پروندے نے، انہاں نو اودوں نظر نہیں آوندا جدو مسلمان عورتاں دی عزت و آبرو نو لٹیا جاندا ہے، انہاں نو اودوں نظر نہیں آوندا جدو برما دے اندر زندہ مسلماناں نو اگ دے نال جلا دتا گیا، پن کے رکھ دتا گیا، انہاں نو اودوں نظر نہیں آوندا جدو زندہ مسلماناں دے ہاتھ کٹ دتے گئے، پیر کٹ دتے گئے، انہاں دے نازک اعضاء نو کٹ دتا گیا، انہاں ظالماں نو، انہاں غامدیاں نو، انہاں منکر اسلام منکر حدیث بدبختاں نو اودوں نظر نہیں آیا جدو شام دے اندر بچیاں نو کٹیا جا رہا سی، عورتاں دیاں عزتاں لٹیاں جا رہی سن، جواناں نو شہید کیتا جا رہا سی۔ انہاں نو عراق وچ ظلم و ستم ہوندا نظر نہیں آوندا، انہاں نو فلسطین دے اندر ظلم و ستم ہوندا نظر نہیں آوندا، انہاں نو ہندوستان دے اندر ظلم و ستم مسلماناں تے ہوندا نظر نہیں آوندا۔ اودوں نہ کوئی میڈیا بکواس کردے، نہ کوئی غامدی بھونک دے، نہ کوئی ہور بکواس کردے، تے جدو مسلمان کافران دے خلاف بد دعا کرتے ہیں اودوں انہاں دیاں زباناں گز گز نکل آندیاں نے، میڈیا بھی بھونکنا شروع کر دیندا ہے، غامدی بھی بکواس کرنے شروع کر دیندے نے۔ سنو جب تک اسی زندہ ہاں اسلام دا جھنڈا بلند کرتے رہاں گے، کافراں دے خلاف ہر لحاظ نال اسی جدو جہد جہاد کرتے رہاں گے، اور اگر کچھ نہ کرن جو کہ ہوئے ہاتھ چوک کے انہاں دے خلاف بد دعاواں بھی کرتے رہاں گے۔ آندے نے ہے انہاں دے خلاف تسی بد دعا کردے ہو، او تواڈے لئی ویکسین تیار کردے نے، اور ظالماں تواڈے لئی ویکسین نہیں تواڈے لئی زہر تیار کر رہے ہیں۔ تانوں سمجھ نہیں آندی، تواڈیاں اکھاں چ ڈالر نے، تواڈے کناں چ ڈالر نے، تواڈے منہ نہ بند کر دیتے نے ڈالر پر پر کے، تانوں نظر نہیں آندا
اور کدی یہودی بھی مسلمان دا خیر خواہ ہو سکتا ہے، کدی مشرک بھی مسلمان دا خیر خواہ ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ ساری کائنات دی بات غلط ہو سکتی ہے، عرش والے رب دا فرمان غلط نہیں ہو سکتا۔ رب نے آکھیا تہاڈا سب تو وڈا دشمن ہے تے کون؟ یہودی۔ میں پچھلے جمعے بھی دسیا سی اور انشاءاللہ میں یاد کراندا رہاں گا۔ رب نے 6ویں پارے چاکھے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ، اور مومنو تہاڈا سب تو وڈا دشمن ہے تے یہودی۔ کون ہے؟ سارے بولو کون ہے؟ یہودی۔ اے جنہ یہودیاں نال یاریاں لاندے پھر دے ہو تسی۔ سنو حضرات، بد دعا میرے نبی نے کی تھی۔ آنکھو گے کتھے کی تھی؟ میں گل کر رہا سا جنگ خندق دی۔ میرے پیغمبر علیہ السلام عصر دی نماز رہ گئی صحیح مسلم دے اندر، تے نبی علیہ السلام دی نماز رہ گئی تے حضرت عمر آ گئے رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے سونیا اللہ انہاں کافروں تباہ و برباد کرے، انہاں مینوں عصر دی نماز نہیں پڑھن دیتی، انہاں سونیا میری عصر دی نماز انہاں کھنجا دیتی ہے، ہن میں کی کراں؟ تے نبی پاک فرماندے نے عمر ملا اللہ قبورہم و بیوتہم من النار۔ حدیث دے لفظ دے او انیو کدی حدیث دی کتاب کھول کے ویکھیا کرو، ملا اللہ قبورہم و بیوتہم من النار، فرمایا اللہ انہاں کافرہ دیاں قبراں انہاں دے گھر اگاں دے نال بھر دے وے، انہاں سانو عصر دی نماز ادا نہیں کرن دیتی، جنہ میرے نبی دی نماز نہیں پڑھن دیتی، میرے نبی نے انہاں دے خلاف بد دعا فرمائی، میرے نبی نے انہاں دے خلاف ہاتھ اٹھائے بد دعا کی تھی، فرمایا اللہ انہاں دیاں قبراں نوں وی اگ نال بھر دے، اللہ انہاں دے گھراں نوں وی جہنم دی اگ نال بھر دے، انہاں سانو درمیانی نماز عصر دی نماز نہیں پڑھن دیتی۔ اور میں دس رہا سا دو نمازاں جنہ دے متعلق نبی پاک نے فرمایا علیہ السلام نے انہاں جو فرشتے حاضر ہوندے نے، ایک عصر دی نماز ایک فجر دی نماز۔ حدیث وچ ہوندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فجر دی نماز دے اندر رات والے فرشتے بھی موجود ہوندے نے، فجر دی نماز دے اندر دن والے فرشتے بھی آ جاندے نے تے نماز با جماعت پڑھدے نے، تے جدوں نماز مکمل ہو جاندی ہے اے رات والے فرشتیاں دی ڈیوٹی مک جاندی ہے، اے اپنا رجسٹر لے کے آسمان وال بلند ہونا شروع ہو جاندے نے، جدوں آسمان تے پہنچ دے نے اند اللہ فرماندہ حالانکہ اللہ جاندے اللہ فرماندے نے پوچھ دے نے او میرے فرشتیو میرے بندیاں کولوں آئے ہو، دسو میرے بندیاں نو کیڑے حال وچ چھڈ کے آئے ہو، تے اے فرشتے آندے نے عرشاں والیا جدوں اسی کل عصر وقت گئے ساں اودوں وی یہ نماز پڑھ رہے سن، اج فجر ویلے آئے ہیں تے اودوں وی نماز ہی پڑھ دے سن۔ اللہ فرماندے نے فرشتے ہو پھر گواہ بن جاؤ، تسی جدوں گئے ادوں بھی نماز پڑھ دے سن، جدوں آئے ہو ادوں بھی نماز پڑھ دے سن، اے مینوں ایڈے پیارے نے میں انہاں دے سارے گناہ معاف فرما چھڑے۔ آپ دو نمازاں جنہاں فرشتے اترتے ہیں اللہ اللہ، اور میرے رب نے آ کے سونیا فجر دی نماز پڑھیا کرو، فجر دی نماز فرشتیاں دی حاضری ہوندی ہے، عصر دی نماز فرشتیاں دی حاضری ہوندی ہے، اور فرشتے جدو جاندے نے رب نو جا کے رپورٹ دیندے نے، جڑے عصر ویلے جاندے نے وہ آندے نے جدو فجر ویلے گئے ساں ادوں بھی نماز پڑھتے سن، جدو عصر ویلے آئے ہاں ادوں بھی نماز پڑھتے سن، تے جڑے رات سویر والے نے وہ آندے نے جدو گئے سن عصر والے ادوں بھی نماز پڑھتے سن، فجر والے آئے ہاں تے ادوں بھی نماز پڑھتے سن۔ اور گواہیاں پی رہی نے، گواہیاں اللہ کرے پیندیاں رہن، مرد دم تک گواہیاں جب پیندیاں رہیاں تے انشاءاللہ رب بخش چھڑے گا، انشاءاللہ رب معاف فرما چھڑے گا۔ حضرات آؤ میں دساں نماز دی کتنی کو اہمیت ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा रब ऐलान फरमा के कहंदे ने फरमाया वामुर अहलका बिस्सलाति वस्तबिर अलैहा। ऐ मेरे पैगंबर आप भी नमाज दी पाबंदी करो, अपने घर वालियां नूं भी नमाज दा हुक्म दिओ। सोनिया आप भी नमाज दी पाबंदी करो, अपने घर वालियां नूं भी नमाज दा हुक्म दिओ। ला नसालुका रिज़कन नहनु नरज़ुकुका वल आकिबतु लित्तक़वा। ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं रब तुहानू हुक्म दे रहा आप भी नमाज दे पाबंद हो जाओ, अपने घर वालियां नूं भी नमाज दा पाबंद करो। ये हुई वजह कि मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मुरू औलादकुम बिस्सलाह व हुम अबनाउ सबइन। फरमाया मेरे पैगंबर अलैहिस्सलाम ने ओ लोगो ओ मेरे मनन वालियो जदों तुहाडियां औलादां तुहाडे बच्चे तुहाडियां बच्चियां 7 साल दे हो जान उन्हां नूं नमाज दा हुक्म दिओ, उन्हां नूं नमाज पढ़न दी जाच सिखाओ, उन्हां नूं नमाज पढ़न दा तरीका सिखाओ, उन्हां नूं नमाज पढ़न दा आर्डर दिओ। ते जदों 10 साल दे हो जान ना पढ़न ते मार के नमाज पढ़ाओ, उन्हां नूं सख्ती करके नमाज पढ़ाओ, उन्हां नूं डांट के नमाज पढ़ाओ। अज दे आंदे ने एह नहीं बच्चियां नूं मारना नहीं चाहिदा, बच्चियां नूं झिड़कना नहीं चाहिदा, बच्चियां नूं डांटना नहीं चाहिदा। सियाणे होणगे ते आप ही समझ जाएंगे। और तेनू चोखा नफ्सियात दा इलम है, नफ्सियात दे माहरा या मेरे मुस्तफा नू चोखा इलम है जिदे मुतल्लक मेरे रब ने आखिया कि अल्लाह ने ओनू हिकमत और दनाई दे नाल नवाज दिता है। मेरा हकीम पैगंबर, मेरा दना पैगंबर, मेरा नफ्सियात दा माहिर पैगंबर, अल्लाह अल्लाह, मेरा नबी जेड़ा नफ्सियात दा माहिर। अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो आयत दे विचों मसला पूछे तो मेरा नबी समझ जाए कि अबू हुरैरा नूं भुख लगी है। अबू हुरैरा नूं ऐडा नफ्सियात दा माहिर है मेरा नबी। ओ मसला पूछदा सोनिया आ जेड़ी आयत जिक्र हुंदा कि मस्कीनां नूं खवाया करो, युतिमून अत्ताम अला हुब्बिही मिस्कीनम व यतीमम व असीरा, एदा मसला ते समझा दे हो। फरमा अबू हुरैरा समझा देना। ते मेरे नबी ने नाल ले जाके दुध दा प्याला मंगवाया ते अबू हुरैरा नूं पियाया। फरमा आई एदी तफसीर। मेरा नबी नफ्सियात दा माहिर। ते मेरे नबी की फरमा रहे ने 7 साल दा बच्चा होके नमाज ना पढ़े समझाते रहो, ते 10 साल दा होके ना पढ़े ते मार के पढ़ाओ, सख्ती नाल पढ़ाओ। एडा सख्त हुक्म है नमाज दा कि मेरे नबी फरमाते ने सख्ती नाल नमाज पढ़ाओ, मार के पढ़ाओ, डांट के नमाज पढ़ाओ, ताकि उन्हें समझ आ जाए कि नमाज की अहमियत बहुत ज्यादा है। और रही गल नमाज की अहमियत की, तो मेरे नबी ने अपनी नबी दियां बीवियां नूं हुक्म दे दिता है। इत्थे छाणियां नमाज नहीं पढ़दियां, असी शाह दे घर वालियां वां। इत्थे चुधरानियां नमाज नहीं पढ़दियां, असी चौधरी दे घर वालियां वां। इत्थे थानेदारनियां नमाज नहीं पढ़दियां, असी थानेदार दे घर वालियां वां। इत्थे जनाब 4 टगे की आ जान ये नमाज छड़ देंदियां ने। साडा स्टेटस बड़ा उच्चा है और तेरा स्टेटस मोमना दियां जुतियां थल्ले। मेरे पाक पैगंबर ने अपने नबी दियां बीवियां नूं आखिया, ये मेरे नबी दी बीवी हो, अल्लाह की हुक्म है। फरमाया घर दे अंदर रहा जे, घरों बाहर बगैर जरूरत तो ना निकलिया जे। ला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला, घर दी 4 दीवारी तो बाहर ना निकलिया जे। अल्लाह जो हुक्म नहीं निकल दियां ते रब्बा घर विच रह के की करांगियां। फरमाया व अकिमन सला व आती घर दे विच रह के नमाज़ां पढ़े आजे, ज़कातां दे आजे, अल्लाह ते ओदे रसूल दियां इताअतां करे आजे। कौन कह रहा है? रब कह रहा है। 22 पारा सूरह अहज़ाब। ईमान दसो सारे दुनिया दियां शानियां थानेदारनियां चुधरानियां वजीरनियां मशीरनियां कट्ठियां कर लिया जान, अम्मा आयशा दे कदमां दी खाक दे बराबर, उम्मा उम्मे सलमा दी पैरां दी खाक दे बराबर
حضرت ام حبیبہ دے قدماں دی خاک دے برابر نہیں ہو سکدیاں۔ تے رب آندا میرے نبی دیو بیویو نماز تساں بھی پڑھنی تے شانیاں نو کیویں معاف ہے، چدرانیاں نو کیویں معاف ہے، وزیرنیاں نو کیویں معاف ہے، مشیرنیاں نو کیویں معاف ہے، دولت منداں نو کیویں معاف ہے، اور پیرنیاں نو کیویں معاف ہے۔ اقم الصلاۃ، نماز پڑھو، زکوٰۃ دیو۔ حضرات آؤ سنو نماز دی اہمیت کتنی زیادہ ہے۔ اللہ نے فرمایا اے میرے پیغمبر جناب محمد، کہہ دو صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرے محبوب پیغمبر جی، میں توانو حوض کوثر عطا فرما دیتا ہے۔ اللہ حوض کوثر کی ہے، فرمایا ایک حوض ہے جیڑا میں قیامت والے دن اپنے نبی نو عطا فرماواں گا۔ اس حوض دا پانی جیڑا ایک واری پی لوے گا انہوں پھر 50,000 سال دا قیامت دا دن انہوں جنت دے اندر جان تک دوبارہ پیاس ہی نہیں لگنی۔ اللہ سارے انہوں نصیب فرمائے، اللہ سارے ایمان والے انہوں نصیب فرمائے۔ وہ ایمان والے انہوں ملنا، کافران انہوں نہیں ملنا، مشرکان انہوں نہیں ملنا، بدعتیاں انہوں نہیں ملنا، شرابیاں انہوں نہیں ملنا، اے ایمان والے انہوں ملنا۔ فرمایا سونیا اے پتہ کیویں دا نبی پاک فرماندے نے، فرمایا برف نالوں سفید، برف نالوں ٹھنڈا، دودھ نالوں سفید، شہد نالوں میٹھا۔ پھر سنو، برف نالوں ٹھنڈا، شہد نالوں میٹھا، دودھ نالوں سفید۔ تے فرمایا اینو پین واسطے آب خورے اینے کو ہون گے جویں آسمان دے ستارے نے۔ کیوں جی آسمان دے ستارے گن سکدے ہو؟ فرمایا انج آب خورے ہون گے پیالے جڑے پر کے سونا مصطفیٰ پہ لائے گا، اور انشاءاللہ آسان پینا ہے۔ سکے ہوٹھاں نال اللہ دا قرآن پڑھن والے ہیں پینا انشاءاللہ، حلق خشک دے نال رب دے دین سنان والے ہیں پینا انشاءاللہ۔ مشرکاں نو نہیں ملنا، بدعتیاں نو نہیں ملنا، کافراں نو نہیں ملنا، منکرین حدیثاں نو نہیں ملنا، اے مومناں نو ملنا، مسلماناں نو ملنا۔ سونیا حوض کوثر تو انہوں عطا کر دیتا ہے اللہ، تو پھر میرے لئے آرڈر کیے، فرمایا فصل لربک وانحر۔ سونیا میرا شکر ادا کرے اگر، اللہ کیویں شکر ادا کراں؟ فرمایا نماز پڑھیا کر تے قربانی دیا کر، نماز پڑھیا کر تے بولو سارے بولو نماز پڑھیا کرتے پھر قربانی دیا کر۔ اے ہے میرا شکر ادا کرن دا طریقہ۔ اللہ اتھے پہلا تو ذکر نماز دا کیتا ہے، بعدوں ذکر قربانی دا کیتا ہی، ایک گل اتھے کی سمجھائی آ؟ فرمایا 2 تے 2 4 دی طرح گل سمجھا دیتی ہے۔ نماز پڑھو گے تے قربانی دا مل پینا، نماز نہ پڑھو تے اونٹ بھی ذبح کر چھڑو تے قربانی قبول، بے نمازاں دی بولو قربانی قبول۔ پھر میں کہاں گا، اعلان کر کے کہاں گا، بے نمازاں دا روزہ قبول نہیں، بے نمازاں دی زکوٰۃ قبول نہیں، بے نمازاں دا حج قبول نہیں، بے نمازاں دا عمرہ قبول نہیں، بے نمازاں دا صدقہ قبول نہیں، بے نمازاں دی قربانی قبول نہیں۔ رب نے نماز دے متعلق قیامت والے دن سب تو پہلا سوال عبادات کے اندر کرنا ہے تے نماز دا کرنا ہے۔ اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ۔ قیامت والے دن عبادات دے وچوں سب تو پہلا حساب رب لینا ہے، نماز دا لینا ہے۔ جیڑا اس پیپر وچوں فیل ہو گیا، پچھلے پیپراں چوں رب نے پوچھنا ہی کوئی نہیں۔ جیڑا نماز وچوں فیل، او دی زکوٰۃ دا رب نے حساب کون نہیں لینا۔ جیڑا نماز وچوں فیل، حج دا، عمرے دا، روزے دا، زکوٰۃ دا، صدقے دا، خیرات دا کوئی پوچھ نہیں آنی۔ نماز وچوں فیل ہو گیا، فیل ہو گیا، لے جاؤ انہوں جہنم وچ، کھاتا گل۔ ہائے ہائے تسی پہ آکھو مولوی ڈاڈیاں گلاں کردا ہے، اساں حق انشاءاللہ سناندے آ رہے ہیں، اساں تواڈے نال دگا نہیں کرنا، اساں تواڈا خیال کر کے مسئلے بدلنے نہیں، اساں تہاڈی خاطر دین چینج نہیں کرنا،
کیونکہ سانو روٹی اللہ کھواندا ہے، زندگی او دے ہاتھ وچ، موت او دے ہاتھ وچ، عزت اللہ دے ہاتھ وچ، ذلت اللہ دے ہاتھ وچ۔ اسی اللہ دا دین کیوں بدلیے تہاڈی خاطر؟ تانوں بدلنا پے گا، اپنے رب دے قرآن دی خاطر اپنا آپ بدلنا پے گا۔ رب دا قرآن کی آندا ہے سونیا، پہلا نماز پڑھو پھر قربانی دے آجے، کیونکہ نماز ہوئے گی تے قربانی ہوئے گی، نماز کوئی نہیں تے قربانی کوئی نہیں۔ آؤ ذرا دلائل اور سن لو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں حضرت جبرائیل سوال کرتے ہیں، آندے نے سونیو دسو مل اسلام، اسلام کیڑی شے دا نام ہے؟ اج جناب وزیر صاحب اپنی کرسی تے بیٹھ کے جنوں مرضی اسلام بنا چھڑ دینے، اج صدر صاحب اپنی کرسی تے بیٹھ کے اپنی مرضی نال اسلام دیاں تعریفات کردے پھر دینے، اج جناب حکمران ٹولا اپنیاں کرسیاں تے بیٹھ کے اپنیاں منمانیاں تے مرضیاں دے مطابق اسلام دیاں تعریفاں کردہ پھر دے، اج جناب ڈی ایس پی تھانے دار اپنی کرسی تے بیٹھ کے اپنی مرضی نال اسلام دیاں تعریفاں کردے پھر دینے، اج ٹی وی والے مولوی ٹی وی تے بیٹھ کے اپنی مرضی نال اسلام دیاں تعریفاں کردے نظر آوندے نے۔ پر سنو میرے پیغمبر علیہ السلام کولوں حضرت جبرائیل سوال کردے نے، مل اسلام، اللہ دے نبی اسلام کیڑی شے دا نام ہے؟ تے میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے، آپ فرماندے نے ان تشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاۃ، لفظ سننا، وتقیم الصلاۃ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا۔ نبی پاک فرماندے نے اسلام انہاں شیواں دا نام ہے، اللہ دے ایک ہون دی گواہی دے، میرے نبی دی نبوت تے رسالت، ختم نبوت دی گواہی دے، 5 ٹائم نماز قائم کر، اپنے مال دی سالانہ زکات ادا کر، روزے آ جان تے رمضان دے روزے رکھ، رب طاقت دے وے تے بیت اللہ دا حج کر۔ اے میرے نبی نے اسلام دی تعریف دسی ہے، اور اسلام دی تعریف وچ پہلے نمبر تے میرے نبی نے عقیدہ توحید و رسالت دسے ہے، اور دوجے نمبر تے میرے نبی نے نماز دسی ہے۔ اے تعریف میرے مصطفیٰ نے کی تھی، اے تعریف آمینہ دے لال نے کی تھی۔ اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماتے ہیں، میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں، بنی الاسلام علی 5، اسلام دی بنیاد 5 چیزاں تے، اسلام دی بنیاد کنیاں چیزاں تے؟ یہ کنے فرمایا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اب ایکھو نا، تسی عمارت بناندے ہو تے عمارت دے تھلے تسی دیواراں کھڑیاں کر دے ہو، تے جے دیواراں تھلے کٹ دے ہو تے عمارت کھلوتی رہے گی؟ دسو اے عمارت ڈگ پے گی نا۔ فرمایا اسلام دیاں 5 بنیاداں جنہ تے اسلام دی عمارت کھڑی ہوندی ہے، انہاں چ ایک بنیاد بھی اگر گئی تے عمارت ٹہ جانی ہے، عمارت کھڑی نہیں رہنی۔ اور 5 بنیاداں کیڑیاں نے؟ نبی پاک فرماندے نے شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، گواہی دے کہ اللہ ایک کے، محمد اللہ دے رسول نے، اے پہلی بنیاد نمبر 2۔ اور اے دے اندر نال خاتم النبیین دی بھی گواہی دے کہ میرے نبی خاتم النبیین نبی نے، آخری نبی نے، آپ تو بعد کوئی نبی تے رسول نہیں ہونا۔ اے دوجی بنیاد فرمایا وا اقام الصلاۃ، نماز قائم کرنا۔ تیسری بنیاد ایتاء الزکاۃ، زکات ادا کرنا۔ چوتھی بنیاد والحج، بیت اللہ دا حج کرنا۔ 5ویں بنیاد وصوم رمضان، رمضان دے روزے رکھنا۔ انہاں وچوں ایک بنیاد بھی گئی تے عمارت تھلے جا پینی ہے۔ عمارت اسلام دی رہ سکتی نہیں رہ سکتی جے بندہ عقیدہ توحید دا قائل نہ ہوئے، اسلام دی عمارت گر گئی۔ جے نبوت رسالت ایمان نہ ہوئے، ختم نبوت ایمان نہ ہوئے، بندہ کافر ہو گیا۔ جے نماز نہیں پڑھدا جان بوجھ کے، اسلام تو گیا۔ جے زکات فرض نہیں دیندا، اسلام تو گیا۔ حج کرن دی طاقت ہے، آندا میں نہیں کرنا، اسلام تو گیا۔ روزے رکھن دی طاقت ہے،
آندہ نہیں رکھنا اسلام تو کیا مسلمان ہوئی ہے جیڑا اینا اسلام دیاں 5 بنیاداں تے عمل پیرا ہے اللہ سانو اے ہو جا مسلمان بنا دے وہ ایتھو اسلام شروع ہوندہ ہے ایتھو اسلام دی بسم اللہ ہوندی ہے اگے جڑیاں ایمان دیاں پوڑیاں چڑھنیاں نے وہ تے اگلے مراحل نے نا ایتھو اسلام دی بنیاد ہے پوڑیاں چڑھنیاں میں نو یاد ہے ساڑھے شیخ حضرت حافظ عبد المنان نور پوری سب کہو رحمت اللہ علیہ اللہ اپنے اس ولی تے اتے اپنی رحمت دی برکھا نازل فرما اللہ اپنی جنت چالا مقام عطا فرما اور فرمایا کردے سن محدث وقت ولی العصر امام العصر اے اونا دے القاب نے اور اینا لقبان دے مستحق سن اور فرمایا کردے سن 11 چیزاں جب تک بندے وچ نہ ہون بندہ مسلمان نہیں ہوندا کنیاں چیزاں 11 میں گنواؤ تے گن لو انگلیاں تے یاد کر لو زندگی دا پتہ نہیں پھر کدی میل ملاقات ہوئے کہ نہ ہوئے 11 چیزاں یاد کر لو حدیث دے وچوں اے 11 چیزاں جس بندے چو ہون او بندے تو ایمان دی ابتدا ہوندی ہے او بندہ مسلمان شروع ہوندا ہے تے اگوں پھر ایمان دے درجے عمل دے نال ودھدے جاندے نے 11 چیزاں کیڑیاں نے 6 چیزاں نے ایمانیات دے متعلق نبی پاک فرماندے نے ان تؤمن باللہ و ملائکتہ اگے دے جاؤ انگلیاں تے ان تؤمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ 6 چیزاں اے والیاں اور 5 چیزاں شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ والحج و صوم رمضان 5 چیزاں اے والیاں 5 تے 6 فرمائے 11 چیزاں جدے وچ ہون او تے تو اسلام دی ابتدا ہوندی ہے اور دا ترجمہ کی ہے اللہ تے ایمان لے ہونا کہ اللہ ہے تے کلہ ہی ہے اللہ ہے تے کلہ ہی ہے نمبر 2 اللہ دے فرشتیاں تے ایمان لے ہونا کہ فرشتے رب دی مخلوق نے فرشتے رب دی اور اللہ دے حکم دے غلام نے نمبر 3 اور دیاں کتاباں تے ایمان لے ہونا جنیاں بھی کتاباں آسمان تو آئیاں نے ساریاں برحق نے پر قرآن نے آ کے پچھلیاں نو منسوخ کر چھڑے ہے ہون اگر منی جائے گی تے رب دی کتاب قرآن ہی منیا جائے گا 3 چیزاں ہو گئیاں نمبر 4 والرسول ہی سارے رسولہ تے ایمان لے آنا 1,24,000 پیغمبر جڑے آئے نے سارے برحق نے کنیاں ہو گئیاں 4 ہو گئیاں نمبر 5 والیوم الآخر آخرت دے دن تے ایمان لے ہونا مرن تو بعد اٹھنے رب دے سامنے پیش ہونے عمال دا حساب ہونے ترازو تلنے اگوں حوض کوثر تھلے جہنم اگے جنت اے ساریاں چیزاں تے ایمان لے ہونا اے آخرت ایمان 5 ہو گئیاں نمبر 6 والقدر خیرہ و شرہ اگر نقصان ہو گیا ہے تے من جان باللہ من جان تے جے نفع ہویا تے پھر بھی من جان اے نہیں کہ فائدہ ہویا تے او میں کیا بات ہے میرا میں مٹی نو بھی ہاتھ پاواں تے سونا ہو جاندا کیا بات ہے میری تے جے نقصان ہو گیا تے اللہ نو منظور ہی نہیں سی نقصان ہو گیا تے اللہ فائدہ ہو گیا تے میں نہیں تقدیر دے ایمان ہے نقصان ہویا تے من جانب اللہ فائدہ ہویا تے پھر بھی من جانب اللہ اچھی اور بری تقدیر تے ایمان 6 چیزاں تے اگو 5 او جیڑیاں بنیادی رکن اسلام دے اللہ دے ایک ہون دی گواہی دینا نبی پاک دی رسالت ختم نبوت دی گواہی دینا نماز پڑھنا زکاة دینا بیت اللہ دا حج کرنا اور رمضان دے روزے رکھنا 5 تے 6 ہو اے 11 چیزاں جس بندے چ ہون او دے تو ایمان دی ابتدا ہوندی ہے تے انہاں 11 چوں ایک بھی گھٹ گئی تے بندہ بے ایمان جے یار مینوں تہاڈے کوئی دشمنی ہے کوئی نہیں میں تہاڈے کولوں کوئی شے لینی ہوے کوئی زمین بھانڈا ونڈنا ہوے کوئی شے نہیں
तुहाडे नाल अल्लाह वास्ते प्यार है, तुसीं आउंदे हो दीन सुनन, असीं आउंदे हां दीन सुना। इस वास्ते गल खरी खरी करने आ, भावें किसी नूं चंगी लगे तो मंदी लगे। जिहदे विच इन्हां 11 चीज़ां चों एक भी घट होई, बंदा बेईमान। कल नूं तुसीं अल्लाह दे सामने जाके आखो असीं हाफिज़ दील पिछे जुम्मा पढ़ने सां, उन्हें सानूं दसिया ही नहीं सी, तो मैनू रब ने धौनों फड़िया तो दसिया क्यों नहीं सी, तो मैं की जवाब देंगा? ते इत्थे जो मैं सारा कुछ दस छड़ा ताकि मैं तो कल आखांगा या अल्लाह मैं इन्होंने दसिया सी। और 11 चीज़ां अगर बंदे जो होन ते ईमान शुरू होंदा है, एक भी घट गई तो ईमान कोई नहीं जे, बंदा बेईमान जे। अल्लाह सानू मोमिन قیامت تک میرے ہر امتی
واسطے ایو ہی حکم ہے اے نمازاں پڑھتے جان گے میرا رب انہاں دے گناہ معاف کر نبی پاک نے فرمایا نہیں فرمایا کسی دے گھر دے کو اس نہر وچ نہائے حال یبقا من دارنہ شیء کیا او دے جسم دے کو میل کچھ رہ جائے گی صحابہ نے کہا نہیں اللہ دے رسول دے پاک صاف ہو جائے گا فرمایا حالی مثلا صلاۃ الخمس یہ 5 نمازاں دی مثال ہے جیڑا 5 نمازاں پڑھی ہوندا ہے اللہ او دے چھوٹے موٹے گناہ نال ہی معاف کر حضرات آؤ نمازی بن پابندی کرو نمازاں دی پکے نمازی بن جاؤ 5 ٹائم نماز پڑھنے والے نمازی بن جاؤ مسلمان بنو گے اگر 5 ٹائم نماز نہیں پڑھو گے رب مسلمان توانو نہیں مننے گا او دا رسول توانو مسلمان نہیں مننے گا تسی پہل لیبل لاندے پھرو تواڈے لیبل لایا کچھ نہیں بننا ایک گل بننی ہے تے اللہ دے اور دے رسول دے منیا گل مننی ہے اللہ سانو 5 ویلے دا پکا نمازی اور زکاتاں ادا کرنے والا صحیح معنی وچ مسلمان بنن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ایک حدیث سنانی ہے ایمان تو اڈا تازہ کرنا ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں میرے کچھ نام نے میں محمد بن کے آیا میں احمد بن کے آیا صلی اللہ علیہ وسلم میں ماہی بن کے آیا میں حاشر بن کے آیا تے میں عاقب بن کے آیا محمد دا معنی جیدی ساری کائنات تعریف کرے اور واقعی میرا نبی محمد ہے صلی اللہ اپنے بیگانے ساری تعریف پہ کر دے فرمایا میں احمد جیڑا ساری کائنات تو ود کے رب دی تعریف کرے اور ایرے تے کوئی شک نہیں کہ ساری کائنات تو ود کے رب دی تعریف کیتی ہے تے آمینہ دلال نے کیتی ہے آپ نے فرمایا میں ماہی بن کے آیا الذی یمحو اللہ بی الکفر او ماہی کے جدے نال اللہ کفر نو مٹاندہ ہے کوئی شک نہیں میرے نبی آئے کفر نس گیا اسلام دا غلبہ ہو گیا اور آج بھی الحمدللہ اسلام غالب اللہ دی رحمت نال نمبر 4 فرمایا ان الحاشر میں حاشر بن کے آیا الذی یحشر الناس یوم القیامت علی قدمیہ فرمایا کہ میں حاشر بن کے آیا جدے قدمہ تے اللہ قیامت والے دن سارے لوگاں نو کٹھیا کرے گا حمد دا چنڈا میرے نبی دے ہاتھ وچ ہوئے گا فرمایا سارے میرے چنڈے دے تھلے ہون گے کنیاں ہو گئیاں نام ہوگا 4 نمبر 5 فرمایا ان العاقب میں عاقب بن کے آیا عاقب دا معنی الذی لیس بعدہ نبی جدے تو بعد کوئی دوجا نبی سارے بولو نبی بولو نبی نہیں آنا نہیں آنا نہیں آنا میرے نبی خاتم النبیین نے آپ تو بعد قیامت تک کوئی نبی پامے اسلامیات دیاں کتاباں چو کٹ دیو پھر بھی کوئی نبی نہیں آنا پامے اندر وڑ کے اسمبلیاں قانون بناؤ پھر بھی نبی نہیں آنا اور انشاءاللہ حال ختم نبوت دے اے جناب پہرے دار اور ختم نبوت دے رکھوالے حال زندہ نے زندہ ہو کہ مر گئے ہو زندہ ہو نبی دی ختم نبوت آنچ ڈٹ کے کہو آنچ نہیں آن دیاں گے انشاءاللہ ختم نبوت دا پرچار کرتے رہاں گے ختم نبوت دے چنڈے بلند کرتے رہاں گے اور ختم نبوت دے ڈاکوانوں نساندے رہاں گے انشاءاللہ ساڈی زندگی دے اندر اللہ دی رحمت نال ایک ختم نبوت دے ڈاکو اپنے مشن وچ کامیاب نہیں ہو سکن گے اور اپنی اولاداں نوں بھی یہ سبق پڑھا جاؤ پڑھاؤ گے کہ نہیں
اپنی اولاداں نو توتے آنگوے سبق رٹا جاؤ، پترو تیو لیسا بعدہ نبی، میرے نبی تو بعد قیامت ہی آنی ہے، کوئی دوجا نبی نہیں آ سکتا، اور ختم نبوت واسطے جان دینا سعادت ہے۔ میرے نبی دے کنے صحابہ نے والا ختم نبوت واسطے جان دیتی سی؟ 1200 صحابہ نے۔ کنے نے؟ سارا نہیں بولے، کنے نے؟ ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماندے نے مدینہ خالی کر دیو، میں کلا مدینے دے وچ پیچھے رہ جاواں گا، پر تسی سارے میرے نبی دی ختم نبوت دی حفاظت واسطے نکل جاؤ۔ 1200 صحابہ جنگ یمامہ دے قربانیاں دے رہے نے میرے نبی دی ختم نبوت دی خاطر، اور حکمرانہ اور ملحدینہ اگر ختم نبوت دا مسئلہ ایڈا عام ہوندا تے میرے نبی دے 1200 صحابہ حافظ تے قاری صحابہ نو اپنی جان دیاں قربانیاں دین دی کی ضرورت سی؟ 1200 صحابہ نے جنگ یمامہ چ قربانیاں دیتیاں، پر اس بے ایمان مسلمہ کذاب نو چھڈیا۔ بولو، اس واسطے اپنی خیر مناؤ، تسی قانون بناندے پھردے ہو۔ اسی محمدیاں، اسی صدیقیاں، اسی فاروقیاں، انشاءاللہ اسی عثمانیاں، اسی حیدریاں، اسی انہاں ساریاں نو منن والے ہاں۔ اگر ختم نبوت دے اوتے کسی نے کوئی ڈاکہ مارن دی مزید کوشش کی تھی، اسی حیدر کرار دی یلغار بن کے، عثمان غنی دی تلوار بن کے، فاروق دی شجاعت بن کے، صدیق دی عدالت بن کے، اور محمد دے امتی بن کے ٹوٹ پما کے، اور انشاءاللہ ختم نبوت دے ظالمانو ڈاکوانو ٹکڑے ٹکڑے کر دیاں گے، کسے پلے کھچ نہ رہے آجے۔ اور انشاءاللہ اسائیں ولولہ قائم رکھنا ہے، اسائیں جذبہ۔ تسی پہ قانون بناؤ، پیمرا نے قانون بنایا ہے، کوئی جناب قادیانی دے خلاف سوشل میڈیا تے کسے کسے پوسٹ نہ کرے، اسی کرا گے جا پیمرا جو کر دے کر لوے، اسی قادیانیاں دیاں پگڑیاں اچھالاں گے انشاءاللہ، اسی قادیانیاں نو کافر ہر جگہ تے کہاں گے، ممبر تے کہاں گے، محراب وچ کہاں گے، سوشل میڈیا تے کہاں گے، تواڈے قومی میڈیا تے کہاں گے، میداناں چ کہاں گے، گلیاں چ کہاں گے، کوچیاں چ کہاں گے، ہر جگہ تے اسی ختم نبوت دا پرچم لہراواں گے، اور ختم نبوت دے ڈاکواں نو نشاواں گے انشاءاللہ۔ اور اسی مر گئے، ساڈیاں اولاداں انشاءاللہ ایک کام کریں گے۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ ارشم والے جننے مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما، اللہ جڑے بیمار نے صحت کاملہ عاجلہ نصیب فرما، ارشم والے جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما، اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما، مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، عرشاں والے اولاداں والیاں دیاں اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ ساڈے بچیاں نو نیک تے صالح بنا، اللہ ساڈے بچیاں نو قرآن و سنت دا علم بردار بنا، اے میرے اللہ اسلام نو غلبہ نصیب فرما، اللہ کفر نو نیست و نابود فرما، گج کے کہو آمین، اللہ اسلام نو غلبہ نصیب فرما، اللہ کفر نو نیست و نابود فرما، عرشاں مالیا او کافر جڑے مسلمانہ تے ظلم و ستم کر رہے نے، جڑے مسلمانہ نو مار رہے نے، مسلمانہ نو کٹ رہے نے، مسلمانہ دی نسل کشی کرن دی کوشش کر رہے نے، او کافر جنہ پوری دنیا نو ازمائش وچ پا دیتا ہے، او نہ یہودیاں نو او نہ کافراں نو میرے مولا سارے زمانے دے سامنے عبرت دا نشان بنا، اللہ انہاں سائنسداناں نو جنہ کرونا وائرس دی صورت دے اندر پوری دنیا نو دھوکے وچ مبتلا کیتا ہے اور پوری دنیا نو پریشان کیتا ہے، اللہ انہاں سائنسداناں نو تباہ فرما، اللہ انہاں ڈاکٹراں نو تباہ فرما، اللہ انہاں کافراں نو برباد کر دے،
جنہ پوری امت مسلمانوں اور پوری دنیا دے لوگانوں اس فتنے مبتلا کیتا ہے. اللہ جڑے اسلام دشمن کافر نے انہاں نو تباہ فرما. اللہ جڑے مسلماناں دے خون دے پیاسے کافر نے انہاں نو تباہ فرما. اللہ سانو انہاں دی کسے ویکسین دی لوڑ نہیں اور شرم نہیں آندی انہاں نو اہم ویکسین تیار کردے نے تے تسی آ یونیورسٹیاں کادے واسطے بنائیاں نے, تسی آ کالج کادے واسطے بنائے نے؟ 20 لاکھ روپیہ لے کے ڈاکٹر بناندے ہو, کی پڑھاندے ہو؟ ایڈے کھسی ڈاکٹر نے تواڈے پڑھائے, وہ ایک ویکسین تیار نہیں کر سکتے. سانو آندے نے مدرسیاں کیتا کیے, آ ویکھ آ مدرسے دی پیداوار کھلوتا ہی آنے مدرسیاں کی کیتا ہے. تیرے ملک دے اندر ہر مسجد مدرسے دی پیداوار کھڑی ہے. ختم نبوت دے پروانے کھلوتے نے مدرسیاں دی پیداوار, ختم نبوت دے محافظ کھلوتے نے مدرسیاں دی پیداوار. تو کیڑیاں یونیورسٹیاں لئی پھرنا ہے, کیڑے ڈاکٹر بنائے نہیں کہ تیرے ڈاکٹر آج تک کرونا دی ویکسین نہیں بنا سکے. انہاں پڑھیا کی ہے؟ یہودی آ کے تیری ویکسین بنان گے, اسرائیلی آ کے تیری ویکسین بنان گے, تینوں ڈب مرن دا مقام نہیں. کہ پاکستان کو سائنسدان کوئی نہیں, پاکستان کو ڈاکٹر کوئی نہیں. اور میں کل دیکھ رہا سا کسی کمپنی نے باقاعدہ ایک ویکسین متعارف کروائیے کہ جناب اے ویکسین اسی انہوں تجربہ کر چکے ہیں کرونا واسطے 7 دنوں دے اندر کرونا دا مریض بالکل ٹھیک ہوئے گا, اسی گارنٹی دینے ہیں. انہوں نے میڈیا نے بھی تایا ہے تے حکومت بھی آندی ہے ناممکن, امپاسیبل کہ حالے انہاں کافرہ تے ویکسین کلی کو نہیں تے تہاں تیار بھی کڈ ماری ہے, اساں تہاڈی قبول ہی نہیں کرنی. خبردار اے جے ساڈی حکومت کہ جیڑیاں کمپنیاں جیڑے ڈاکٹر تیری صحت واسطے دوائی تیار کر دینے انہوں نے بھی تن پر 52 لا چھڑ دینے. تسی کون ہوندے ہو دوائی تیار کرنا لے؟ حالے اور WHO نے تے کلی کو نہیں تساں تیار بھی کر لئیے. اور حکمرانا ہوش دے ناخن لو, کیوں تسی اپنے عوام دے دشمن بن گئے ہو؟ دعا کرو اللہ جے حکمران تیرے اسلام دے دشمن نے, اللہ تیری اس عوام دے دشمن نے, میرے اللہ انہاں ظالمہ تو ساڑی جان چھڑا. اے آکھو آمین. اور پاہمیں کو نواز شریف ہے, پاہمیں کو شہباز شریف ہے, پاہمیں کو عمران ہے, پاہمیں PTI ہے, پاہمیں نون ہے, پاہمیں کاف ہے, جیڑی بھی ہے, اللہ جیڑا اسلام دا اور پاکستانی عوام دا دشمن ہے میرے اللہ سانو مغروں ہیں, انہاں نو ساڑے مغروں لا دے. اللہ سانو نجات عطا فرما دے, اللہ سانو کو نیک صالح حکمران عطا فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اچھا اگلا جمعہ اور پتہ نہیں میری تواڈی ملاقات ہونی ہے کہ نہیں. اوے آپ پتھر لوایا اللہ دے بندیو, 1.5 لاکھ روپیہ ہالے پتھر دا دینا ہے جی. کرونا کی آیا تسی تے چوپ ہی کر گئے ہو. اے پتھر تواڈے واسطے لوایا, آندے سن کلین چکو, کلین چک چھڑیا, پتھر لوایا 1.5 لاکھ روپیہ ہالے صرف پتھر دی مالیت دینی ہے. پاویں آپ ہی جا کے دے آؤ, آپ بٹ صاحب اسلم بٹ صاحب موجود نے, انہاں نال لے جاؤ, انہاں پتہ کتھوں آیا ہے, جا کے آپ ہی دے آؤ. 1.5 لاکھ روپیہ تے رگڑائی دے پیسے ہالے جڑے نے وہ وکھرے لگ دے نے پے, تے مزدوری جڑی اینی ساری لگ گئی ہے وہ وکھری ہے. تے یارو کو خدا دا خوف سانو سارے نوں کرنا چاہیے. مسجد سانجا رب دا گھر ہے, سارے حصہ پاؤ تے اے جڑا نا پتھر دے پیسے دیو, اللہ تانوں جزائے خیر عطا فرمائے, رب تانوں کرونا تو بچائے. بھیا کھو کہ نہیں جے بچنا, اللہ تانوں ہر بیماری تو محفوظ فرمائے. ہاں جی ہاں منڈا ہر وار پیسے دیندا ماشاءاللہ, دعا کرو اللہ قبول فرمائے, اللہ نو نیک اولاد عطا فرمائے. پہلا 2,000 دیندا, اج انہیں کہا چلو 5 ہی دے چھڑنا ماشاءاللہ. لو بھائی یہ پتھر دے پیسے 5 تے آ گیا تے 1,45,000 باقی رہ گیا. 1,45,000 پورا کرو, 500 اور آ گیا, لو 500 اور کٹ لو وچوں, اے سارے دے کے جاؤ گے نا انشاءاللہ. تے باقی دوجا میں ہر دفعہ اعلان کرنا کہ گندم دا موسم تقریباً لنگ چلے ہے, جناب چاولاں دا موسم آندا ہے, تے اے مدرسہ تواڈے سامنے چلدا ہے, اللہ دی رحمت نال ایتھے بچے پڑھدے نے, 90 دے قریب بچے پڑھدے نے. انہاں دا دھیان رکھیا کرو, گندم چاول
اور زکات وغیرہ تساں کڈنی ہے، زکات ساری یہ تسی جڑی ہے نا جامعہ جمع کرواؤ، انشاءاللہ حالات سازگار ہوندے نے، جامعہ تعلیم دا سسٹم دوبارہ شروع ہوئے گا انشاءاللہ، اسی طریقے دے نال سارے احباب بھرپور تعاون کر کے جایا کرو، اور اس ادارے دا خود ہی خیال رکھو، زکاتاں صدقات خیرات انہوں دیا کرو، اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اور میں ایک اور بھی تانوں ایک گل دساں، میں اللہ رب العالمین دے شکر دے نال لوگاں دا بھی شکریہ ادا کرنا چاہیے۔ الحمدللہ اے سارا پتھر جڑا نا یہ تقریباً کوئی 2.5 لاکھ روپیے دا آیا، 1.5 لاکھ تے ہلے دینا ہے، تے 1 لاکھ روپیہ پتھر دا الحمدللہ ایکو بندے نے دے چھڑیا، ایکو بندے نے 1 لاکھ روپیہ پتھر دا دے چھڑیا۔ دعا کرو اللہ اس پتھر نو اس عمل نو او دے واسطے ذریعہ نجات بنا دے، اللہ او دے لئے صدقہ جاریہ بنا دے، اللہ او دے گناہاں دی بخشش دا درجات دی بلندی دا ذریعہ بنا دے، تے 1 لاکھ ہونے دے تے باقی 1.5 لاکھ روپیہ ہلے دینا ہے، اللہ تعالیٰ جزائے خیر دے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔